ذکر شبیر کرائیے تے کمی رہندی نہیں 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 ذکر شبیر کرائیے تے اسی دنیا نو بھائی جانی یہ دسنا چاہتے ہیں ذکر شبیر کرائیے تے کمی رہندی نہیں اور کیڑا کیڑا بھائی جان کام کریے تے کمی نہیں رہندی کرائیے تے کمی رہندی نہیں ذکر شبیر کرائیے تے کمی رہندی نہیں علم غازی دا اٹھائیے تے کمی رہندی نہیں اسی سرکار تھوڑا جا ادھر نہیں مہربانی کر دے تھوڑی زندگی دراز ہوئے اچھا سامنے آ جاؤ ذرا تھے اس سرکار دل جی بسم اللہ بڑی مہربانی ذکر شبیر کرائیے تے کمی رہندی نہیں علم غازی دا اٹھائیے تے کمی رہندی نہیں بابا جی پچھلے دنوں دے وچ ایک واقعہ گزریا ہر بندے دے کول موبائل ہے ہر بندہ فیس بک تے ایک ویڈیو کلپ وائرل ہویا ساڑھے سنی براما رسول پاک دے گھوڑے دی شبی بنا کے برآمد کی تھی میں اپنے گھر چ باہر آیا اور میرے دوست سنی برا موجود ہیں میں کہا بھائی جان یہ کیا آدن جھنڈوی مدنی گھوڑا میں کہا اچھا بھائی جان اگر مدنی گھوڑا ہے پھر میں حسین دا ذاکر ون دی حیثیت نال صرف پاکستان وچ نہیں پورے ورلڈ وچ اے پیغام ضرور پہنچاونا ہے میں دنیا نو دسنا چاہندا ساڈے سنی بھراواں رسول پاک دے گھوڑے دی شبی بنا کے بابا جی برآمد کیوں کیتی ہے سنا بھائی پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی پاک شبیر ساڑھے سنی براما رسول پاک دی گھوڑے دی شبی برآمد کیوں کی تھی پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی اج مسلمانانو اس گل دی سمجھ آئی گھوڑا اس گھر دا سجائیے تے کمی رہندی نہیں جی میں لکھواری آکھا حیدری سارے دا پروگرام ہے دوبارہ پڑھئیے جی ہاتھ تو چالی والا بولے حیدری آسمانی نعرہ حیدری نبیان دا نعرہ حیدری ولیان دا نعرہ حیدری پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی اج مسلمانانو اس گل دی سمجھ آئی گھوڑا اس گھر دا سجائیے تے کمی رہندی نہیں حیدری ذکر شبیر کرائیے تے بولو یار کمی رہندی نہیں علم غازی دا اٹھائیے تے کمی رہندی نہیں گھوڑا اس گھر دا سجائیے تے بابا جی شیر دی خوبصورتی ویکھیا جی کچھ گلاں کچھ باتاں کچھ شیر ایسے ہوندے جڑے اپنی تشریح اپنی وضاحت اپنی نثر بذات خود آپ ہوندے گھوڑا اس گھر دا سجائیے تے کمی رہندی نہیں یاسر عباس جھنڈوی ممبر رسول تے کھڑا ہو کے دو علماء دے درمیان وچ ممبر رسول تے کھڑا ہو کے بات آکھن دا حق رکھدا کیڑی گل سنا بھئی اپنے استاد دے بوہے تے آ کے دسیا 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 پرت جبریل نے حسنین بٹھا کے دسیا
شاباش سورج